جنہیں خریدنے تیار ہو جاؤ، دن چڑھے آئے مصر دی منڈی چے لینا لگ گئیاں نے، لینا لگ گئیاں نے یوسف علیہ السلام نو خریدن لئی، تے جنہیں خریدنا ہے وہ لینا لگیاں نے، جنہیں ویچنا ہے اچھی تھاں تے کھو کے آندے، کہندے میں یشتاری حاضل حسیب، اوے لوگوں سونا جنہیں غلام لینا ہے آ جاؤ۔ یوسف علیہ السلام کہن لگے اوے سردار قافلے دے سردار، ایویں ہوکا نہ لائیں بلکہ ہوکا بدل ہے، ایویں آنکھ میں یشتری حاضل غریب، جنہیں غریب بچہ خریدنا ہے وہ آ جاؤ۔ جڑے سب تو پہلا جنہیں لائے بولی یوسف علیہ السلام دی، 1,00,000 اشرفی لگ گئی ہے، پہلی بولی یوسف علیہ السلام دی، 1,00,000 اشرفی تو شروع ہو گئی ہے، بولی ہوندیاں ہوندیاں عزیز مصر بول کے آندے بولیاں چھڑ دیوں ساریاں، ایک پڑھلے چینوں پا دیوں، ایک پڑھلے چے سونا پا دیوں، میں انہاں سونا ہی دین لی تیار تے نال جلدی نالی بولیا متاں کوئی ہو رکھے نہ بولدا ہوئے، آندے سونا پرے کڑ لینا، ایک پڑھلے چینوں پا دینا، پہلے سونا پا دینا، او سونا پان تو بعد اونا ریشم پا دینا، اونا ریشم پرے کر کے اونی کستوری پا دینا، میں دینی قیمت دینو تیارام، اینی قیمت دے کے یوسف علیہ السلام نو اپنے گھرے لے آندہ، تے آکے زلیخا نو کہن لگانی زلیخا اپنے کول تے اولاد کوئی نہیں، اے بڑا سونا تے سیانا بچہ لب گئے، اپنا پتر بن جائے گا نام، اے تو ثابتوں دے کے پیسے نال اولاد نہیں مل دی، بولو اولاد مل دی پیسے نال، کنہ سونا دے کے ہے، کنہ ریشم دے کے ہے، کنی کستوری تے پتر آپ دے کول کوئی نہیں، یہ تو ثابت ہوندہ ہے کہ اولاد کون دیندہ ہے، اچھی بولو، زلیخا اندی پرورش کر رہی ہے، او بھی ایک دن آگیا اندے کلوں ریان آگیا، کنڈیاں لالیاں سوں تالے مار لے سوں، آندھی یوسف ہے تلک، اوے یوسف ہے تلک، یوسف میرے والے تک کے نام، جناب یوسف علیہ السلام دے والے ویندی کوئی نہیں، اے آندھی ہے تلک، آندھنے نہیں، وہ آندھی یوسف تیری آنکھاں کٹیاں سونیاں نے، یوسف علیہ السلام کہن لگنی زلیخا قبر چے جان تو بعد سب تو پہلے اکھاں پگل کے چہرے تے آ جاندیاں نے، زلیخا دی یوسف تیرے وال کڈے سونے نے، کہن لگے نہیں زلیخا قبر تے جان تو بعد سب تو پہلا بندے دے وال چھڑ جاندے نے نہیں زلیخا، اے ترلے مارن ڈئی، بعض بندیاں لکھے ہیں سامنے یعقوب علیہ السلام دی تصویر آ گئی سی، سامنے یوسف علیہ السلام دی جناب یعقوب علیہ السلام دی تصویر، فرمان دینے ہاتھ یوسف دے سینے اوپر رکھیا باپ پیارے، جد میری نو داغ نہ لاویں اے فرزند پیارے، ہاتھ یوسف دے
سینے اوپر رکھیا باپ پیارے اور جد میری نو داغ نہ لاویں اے فرزند پیارے میں پیغمبر باپ پیغمبر میں پیغمبر جد پیغمبر تے باپ پیغمبر میرا نی زلیخا میں پیغمبر جد پیغمبر تے باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا نی زلیخا جے بردہ ہو کر طرف تو ساڑی میں جے کر آنکھیں اٹھاواں اے پھٹ زمین خدا دے کہروں میں غرق کرایا جاواں نی زلیخا میں پیغمبران تے میری جد پیغمبریں تے میرا باپ پیغمبریں نی زلیخا جے میں تیرے والے تک ملے آم منو خطرہ ہے کہ زمین پھٹ جائے گی میں غرق کر دیتا جاواں گا زلیخا نانا معاذ اللہ اے ترلے مارن دئیں اندنے نام معاذ اللہ اور سن لیتے آن دے نالیں آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان اور جنوں کسے عورت نے آکھیا میرے والے تک انہیں ایک بارہ میں کہہ دیتا معاذ اللہ او تو آواز آئے گی قیامت نو میرے عرش دے سائے تھلے کھڑا ہوئے گا زلیخا ترلے مارن دئیں جناب یوسف علیہ السلام نے اندرے اتانوں کال ملا دیتی اوہ مالکا میرا ایمان بچا لے اوہ میرے مالکا اتوں آوازاں لگیاں اوہ میرے یوسف نصب پہنا اللہ نے تارے مارے چابیاں تین دے کولنے اللہ در میرے یوسف ایک وارا پیر پٹ کے تاویخ میں تالے توڑ کے ترے قدمی سوٹ دے ایک بارم پیر حلان کے تاویخ لے جناب یوسف علیہ السلام نے این بار دوڑ لائیں اللہ دی قسم جے ایمان ہوئے اللہ تعالی توڑ دیندہ یو سونے آن اور جس دروازے کل جاندہ دروازہ پہلے ڈگ بیندہ جی بار گئے نا دروازے تے اگے گئے نا جی صاحب تے سامنے عزیز مصر کھڑا سی اللہ دی قسمیں نہ عورتاں دے کوئی پیر نہیں ہوتی چٹ جے کیویں انہاں دا کوئی مان انہیں مکر اللہ پناہ دے وے انہاں دے مکراں کولوں انہیں مکر ایک صحابی ہے یا رسول اللہ میں کلمہ پڑھنا ہے مسلمان بننا آپ نے کلمہ پڑھا چھڑیا جی میں چوریاں کرنا میں بڑا وڈا ڈکیٹ تے چورا میں کرا کی میں آپ فرمان لگا اچھا تنو چوری کر لینا جی کرنا آپ فرمان لگا اسلام تے نا چوری منع ہے پر ہون تو ایک کارن مکے میرے ساتھی میرے صحابی قیدی او چک کے لیا جاؤ لے کے صحابی کہنے لگا میں رات گیا نا میں قیدی چوک کے لے آیا تھے وہ میرے پچھے لگن میں لبا نام ایک اس مکے شہر چنن ایک عورت سی میرا تعلقات سی پہلو تعلقات سی اون دے نال میں گیا انہیں ویکھیا کہنے لگی آئینہ مرصد تو مرصد ہے اور تو مرصد ہے آندہ ہے ہاں مرصد ہاں انہیں کہا درہ میری گالہ سن انہیں کہا بی بی ہون محمدی رنگ چڑھ چکے ہیں ہون بس ہون کلمہ پڑھ لیا ہون بس آندھی ویخ لمی واندہ ہے بس پہلے ترلے مارن رہی کھلے پیری آندھی ہو لوگو چور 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 چور
पैर ते मुकर गई, पैर ते खली, पहले तरले मारने सी आ जा, हुण उत्थे ही पलटी ओ चोर चोर चोर। इस वास्ते ना मकर औरतां दे ते सामने वेख्या ते अपने खामदनों वेख के कहन लगी हाय मैं लुटी गई। अंदर तरले मारन डई सी आंदी ओ यूसुफ एक वार तक लै, एक वार मेरे बल्ले वेख लै। बाहर आ गया दी अजीज़ मिस्र, इस टाइम तो पहले तू भी मर जांदा ते मैं भी मर जांदी। दसो गल पिछे रह गई। आंदी ओए यूसुफ ये तो मेरे बखी पै चलिया सी, पता नहीं मैं किवें बची हाँ, पता नहीं मैं किवें बची हाँ। अजीज़े मिस्र ने वेख्या यूसुफ अलैहिस्सलाम वल्ले ए रोला पाई जांदी है मेरे बखी पै चलिया है। हजरत यूसुफ अलैहिस्सलाम दियां इन्ना मासूम अखां च पानी आ गए ने। कुरान आंदा एक बोलन वाला बोलिया या ते बच्चा बोलिया या बिल्कुल कोई बुढ़ा बंदा बोलिया। ओ बोल के कहन लगा इस बच्चे दी कमीज वेखो जे इंदा कुर्ता पिछों फटिया है, इंदी कमीज ते गल्लां नहीं बढ़ जाणगियां। जनाब यूसुफ अलैहिस्सलाम दा कुर्ता वेख्या गया ते जनाब यूसुफ अलैहिस्सलाम सच्चे निकले। ए आंदी ओए अजीज़े मिस्र नूं कहन लगी मैं ते बदनाम हो गई हां, इनू जेले बंद करा दिता जाए। जनाब यूसुफ अलैहिस्सलाम नूं ए जेले बंद करा दिता गया। ओए कदी कदी इंसानां नूं नजायज़ जेले भी बंद कराया जांदा है। हज़रत यूसुफ अलैहिस्सलाम ए जेल अंदर बंद हो गए।